ایم کیو ایم وفد دی نواز شریف نال ملاقات، حکومت سازی تے گفتگو۔ متحدہ قومی موومنٹ پاکستان دا وفد رائے ونڈ پہنچ گیا۔ ڈاکٹر خالد مقبول صدیقی دی سربراہی چ ایم کیو ایم قائدین وفد نے پاکستان مسلم لیگ نون دے قائد محمد نواز شریف نال ملاقات کیتی۔ سابق وزیراعظم تے پاکستان مسلم لیگ نون دے صدر شہباز شریف تے چیف آرگنائزر مریم نواز تے جماعت دے دیگر رہنما وی اس موقع تے موجود سی۔ سیاسی بیٹھک وچ نئی حکومت سازی، آئندہ سیاسی حکمت عملی سمیت دیگر اہم امور تے مشاورت ہوئی۔ مسلم لیگ نون تے متحدہ قومی موومنٹ دے درمیان ملاقات دی اندرونی کہانی سامنے آ گئی۔ ذرائع دے مطابق ایم کیو ایم نے مطالبات the list Nawaz شریف دے سامنے رکھ دتی تے نون لیگ دی حکومت بنن دی صورت وچ سندھ دی گورنرشپ منگ لئی، جدکہ کراچی وچ وفاق دی ترقیاتی منصوباں وچ آن بورڈ رکھن دا مطالبہ وی کیتا گیا۔ نواز شریف نے ایم کیو ایم دی شرائط دا مثبت انداز وچ جواب دتا تے ایم کیو ایم تے پیپلز پارٹی دے درمیان مصالحانہ کردار ادا کرن دی حامی بھر لتی۔ این اے 15 توں نواز شریف دی شکست، ریٹرننگ افسر نوں حتمی نتیجے توں روک دتا۔ چیف الیکشن کمشنر دی سربراہی چار رکنی بینچ نے نتائج دی مبینہ تبدیلی تے سماعت کیتی۔ دوران سماعت وکیل نواز شریف نے کہیا ہے کہ سانوں این اے 15 مانسہرہ تے 125 پولنگ سٹیشن دے فارم 45 نہیں ملے۔ کالا ڈھاکہ دا علاقہ انتہائی پسماندہ تے برف باری والا علاقہ ہے۔ وکیل نواز شریف نے کہیا ہے کہ پریزائیڈنگ افسران نے پولنگ ایجنٹس نوں کڈھ دتا سی۔ شفاف انتخابات دا انعقاد الیکشن کمیشن دی ذمہ داری ہے تے ایس حلقے چ الیکشن شفاف نہیں ہوئے۔ فارم 45 دے بغیر فارم 47 نہیں ہو سکدا۔ ممبر کے پی نے کہیا ہے کہ تسی کی کہنا چاہندے ہو کہ الیکشن شفاف نہیں ہویا؟ جیہدے تے وکیل نے کہیا ہے کہ اس حلقے دا الیکشن شفاف نہیں ہویا۔ انہاں نے استدعا کیتی ہے کہ این اے 15 مانسہرہ دا حتمی نوٹیفکیشن روکا جائے، کیونکہ ریٹرننگ آفیسر این اے 15 مانسہرہ دا جاری فارم 47 درست نہیں ہے۔ مسلم لیگ نون دے رہنما کیپٹن ریٹائرڈ صفدر نے این اے 15 مانسہرہ دا نتیجہ الیکشن کمیشن وچ چیلنج کیتا سی۔ پی ٹی I دے حمایت یافتہ آزاد رکن دا نون لیگ وچ شمولیت دا اعلان۔ پنجاب اسمبلی دے حلقہ پی پی 297 توں پی ٹی I دے حمایت توں کامیاب ہون والے سردار خضر خان مزاری نے نون لیگ وچ شمولیت دا اعلان کر دتا۔ خضر مزاری نے پی ٹی I دی حمایت توں آزاد امیدوار دی حیثیت توں الیکشن لڑا سی تے 39,206 ووٹ لے کے کامیاب ہوئے سی، جدکہ انہاں دے مخالف پی ایم ایل این دے امیدوار سردار میر دوست مزاری 30,933 ووٹ لے کے دوسرے نمبر تے رہے۔ اپنے بیان وچ خضر مزاری دا کہنا سی کہ مسلم لیگ نون دے نال اسمبلی وچ بیٹھاں گے۔ نواز یا مریم دا امکان نہیں، شہباز یا بلاول وچوں کوئی وزیراعظم بن سکدا ہے۔ اپنے اک بیان وچ پی پی رہنما منظور وسان دا کہنا ہے کہ وفاق وچ کوئی وی اکیلے حکومت نہیں بنا سکدا، اتحادی حکومت ہی بنے گی، جدکہ پنجاب تے بلوچستان وچ وی اتحادی حکومت بنے گی۔ انہاں نے کہیا ہے کہ پی پی سندھ وچ حکومت بنن جا رہی ہے، جدکہ بلوچستان وچ وی مضبوط ہے۔ وفاق وچ پی پی آزاد امیدواراں یا نون لیگ نال مل کے حکومت بنا سکدی ہے۔ رہنما پیپلز پارٹی نے مزید کہیا ہے کہ نواز شریف تے مریم نواز دے وزیراعظم بنن دا کوئی امکان نہیں۔ شہباز شریف یا تے بلاول بھٹو زرداری وزیراعظم بنن گے۔ جوڑ توڑ دے نتیجے آزاد امیدوار ہی وزیراعظم دا عہدہ حاصل کر سکدا ہے۔